اسٹیٹ سروس 146 EB، شکریہ مہربانی جی۔ ڈاکٹر حبیب اللہ صاحب، صادق حسین مہر صاحب، ساڈے ماسٹر لیاقت صاحب دا شکریہ مہربانی۔ اودھر جپھا لاؤن دی کوشش، پچھے چڑھیا منڈا، لیکن پٹو نمبر اپنی ٹیم دے حصے۔ ابوبکر گجر کبڈی کلب دا ہوندا اے۔ برا بخت برات نہ ہووے، لکھ شرف نیں طعنے دشمن نوں، کم ظرف دا ساتھ نہ ہووے۔ ہووے ایسا عمل نہ یا مولا، جیہدی حشر نجات نہ ہووے۔ ساقی چج دا لڑیے لکھ واری، شالا وچھڑن رات نہ ہووے۔ لو ایہہ دیکھ عتیق باوا، وقار سپ نوں باہر کڈھیا۔ نمبر عبدالواحد رندھاوا دا اشارہ تے نمبر ہویا جاپھی تے، پر اپنا پنجواں نمبر جوڑیا۔ شیر پنجاب، فخر پاکستان، چوہدری اسلم کمبوہ مرحوم دا پتر، ستاں ویراں دا ایہہ ویر، کہندے کبڈی پائے گا لالہ عبیداللہ کمبوہ۔ تاڑی ماراں گے آپاں، تاڑی ماراں گے اک واری۔ واہ سوہنیا، سامنے جابر سپرا، ینگسٹر کھلاڑی، کہندے کوشش، آئے ہائے ہائے، کھلو جا، کھلو جا، کھلو جا۔ ہاں جی، آہ دیکھنا اے، نمبر ہویا ریڈر دا جی، ویری گڈ۔ کہندے ٹچ ہویا اور نمبر ریڈر دے حصے، لالہ عبیداللہ۔ ہاں جی، افضال گھوڑا صاحب زندہ باد جناب، جوانی یاد آؤندی اے۔ 140 EB دے نال ہی جناب مہر امتیاز سیال صاحب، ساڈے ویر، چوہدری نصیب گجر ٹریفک پولیس، ہن تے اوہ شاہی پولیس وچ نیں جی۔ مہربانی ماسٹر غفران صاحب، شکریہ مہربانی۔ بھائی آپ بتا دو۔ اوئے کریں۔ پنج لاٹ دے وچ منیر بھائی، پنج لاٹ دے وچ 146 EB ٹرننگ تگڑا جناب۔ آ گیا جی حاصل پور والے استاد ذوالفقار صاحب، توجہ کرنی۔ او لے، آپے ہی باہر ہو گیا۔ آئے آئے قصائیا، تیرے یار پیراں توں ڈردے نیں لوک۔ آیا وی استاد ذوالفقار صدقے جا پائیاں دے تہاڈے شاگرد نیں۔ مہربانی استاد جی۔ لو کبڈی سامنے فیر دیکھ رہے ہاں نوجوان دی، وسیم کمبوہ۔ بدیشا کبڈی کلب دا شہزادہ پلیئر اے، 142 EB، Abubakar گجر کبڈی کلب، ساڈے ویر، آئے ہائے، عبداللہ گجر صاحب توجہ کرنی اے۔ لو لے گیا نمبر جناب ایس نے، اک پوائنٹ ہور جوڑیا اس نوجوان نے ابوبکر گجر کبڈی کلب دے واسطے۔ 3-8 دا چلدا اے مقابلہ۔ ٹھیک ہو گیا حمزہ بھائی۔ یار دوستو، ویڈیو لازمی شیئر کرو یار۔ ٹھیک ہو گیا۔ ملک راشد۔ جی قمر حیات صاحب، توجہ جناب، پوائنٹ جاپھی دا ہویا اے۔ کالی گجر صاحب زندہ باد جناب، حاجی وقاص حیات گجر صاحب، لیکن جناب ساڈے چوہدری مظہر فرید گجر صاحب ببر شیر، شکریہ مہربانی۔ آئے ہائے، آیا بھائی عمران چوہدری دا شہزادہ، آیا شہزادہ ببر شیر کبڈر، پر ایدھر گلے جعفر سپرا، او قینچی دے، او میریا ربا۔ شہزاد اکمل ڈوگر، ببر شیر کھلاڑی، ڈوگر اک واری سٹیج تے آئے ہاں۔ شہزاد اکمل ڈوگر جی اک واری آیا جے۔ آ جے ایدھرلے پاسے۔ چوہدری آصف یعقوب چیمہ صاحب صدقے جائیے جی۔ کبڈی فیر ایس نوجوان دی، وقار سپ دی پیندی ریڈ۔ لو جی، اگلیاں دوویں ٹیماں آ جاؤ جی۔ زندہ باد جناب، ساڈے سٹیج تے جناب صوفی جمیل اختر صاحب، حاجی اسماعیل صاحب، مہربانی شکریہ۔ ممتاز صاحب، جناب لیاقت صاحب، ہر کھلاڑی دی حوصلہ افزائی، شکریہ مہربانی۔ اتے جانا جناب، ہاں جی، کبڈی فیر دیکھاں گے نوجوان دی۔ ادھرلے پاسے شہرام ساجد بٹ، ببر شیر کھڈاری۔ اور تیرے آ شامو آ گیا بھائی، شامو بڑے بڑے تگڑے جپھے کیتے نیں۔ گل تے سن بھٹو، گل سن، لیکن بھٹو نے لاہ کے پچھے کیتا اے۔ ہن دیکھاں گے کھلا کردا کہ نہیں، بنے گا کی۔ ایدھر آئے ہائے ہائے، گڈو شاہ صاحب مہربانی شکریہ۔ ادھرلے پاسے آؤ لے گیا، نمبر ہویا جی، آئے ہائے، واہ جی واہ، صدقے۔ ایہہ قصائی، ایہدا ناں اے حمزہ قصائی۔ ایہدا ناں اے کہ وڈے وڈے ڈھان ڈیگے، ریڈر سن جو ساہن ڈیگے، کہ چانن میتھوں رد نہیں ہوندا، دیوا۔ اگلے وارے تے جی صدقے جائیے حاجی شیخ شبیر احمد صاحب پٹھے والے، 1000 روپیہ حوصلہ افزائی۔ شیخ شبیر صاحب پٹھے والے، 1000 روپیہ حوصلہ افزائی، عمران افسر، شکریہ مہربانی۔ نثار احمد بھولا صاحب، 500 روپیہ حوصلہ افزائی، شکریہ مہربانی جی۔ آہا، کھلو جو، ہن تے ویکھ لو۔ پوائنٹ ریڈر دا جی، لالا عبیداللہ کمبوہ زندہ باد جی۔ سید سبحان شاہ صاحب دے سالانہ عرس دے موقع تے خوش ہو کے 1000 روپے حوصلہ افزائی برائے عناصر کبڈی۔ فیر دیکھ رہیا نوجوان دی۔ چل بھائی، آہ دیکھنا بھائی، کوشش کر رہیا منڈا کہ میں کوڈی پاواں۔ سامنے عتیق پاوا، آہ لگا وے 2 نمبر توں منڈا نکل کے، ایہہ او لے گیا بھائی، لاگوں ہی نٹھ گیا۔ نمبر ہویا جی ریڈر دا، پوائنٹ کمانڈر دا اپنی ٹیم دے حصے۔ کہ کدی ہوندے سی یار یارانیاں دے، ایدھر دیکھنا جی، کدی ہوندے سی شوق پہلوانیاں دے، سر تے پگاں تے تلے دے کھسے ہونے، ضد لا کے ددھ تے گھیو پینا، نہ کرنی تے ماں پیو غصے ہونے۔ آئے ہائے، جاپھی کہندے باہر ہویا، پوائنٹ ریڈر دا ہویا اے۔ پرویز صاحب زندہ باد جی۔ ایدھرلے پاسے جڑے عبدالغفار گجر صاحب۔ اگلیاں دوویں ٹیماں آ جاؤ جی، اگلیاں دوویں ٹیماں آ جاؤ، اگلیاں دوویں ٹیماں آ جاؤ۔ آئے ہائے، آہ دے۔ ایہہ عتیق پاوا یار، بڑے بڑے سوہنے جپھے کردا منڈا، ان بلیویبل، امپاسیبل، غیر یقینی جپھے کرن والا ایہہ منڈا۔ آئے ہائے، ایہنے کہیا پھڑیا بھاویں نہ جا، میں وچوں لنگھن نہیں دینا۔ حاجی انور صاحب، ویکھیا منڈے دا جپھا سر جی۔ عتیق، ایدھر آ بھائی۔ شیخ شبیر صاحب ولوں 200 روپیہ حوصلہ افزائی۔ اودھرلے پاسے سٹیج توں بڑے جیہے بزرگ اپنا بھال لے کے بیٹھے نیں۔ پوائنٹ جاپھی دا جی، ویری گڈ۔ زندہ باد جی۔ شامل نیں جناب چوہدری عاطف یعقوب چیمہ صاحب، جناب طاہر گرایا صاحب، عمران چوہدری صاحب، رائل کنگ USA دے ساڈے مین پروموٹر جناب چوہدری آصف یعقوب چیمہ صاحب۔ توجہ جی۔ آئے لا کے سٹے بلال اسلم گل، نمبر ہویا جی۔ آئے، آہ دیکھ پٹو، کہندے شامو جدوں جپھا اک کردا، ہیٹرک کردا۔ تاڑی مارو شامو واسطے، تاڑی مارو یار۔ جی اے شامو انگلیاں کھڑیاں کر کے دسیا اے۔ چوہدری مظہر فرید گجر صاحب، چوہدری مظہر فرید گجر صاحب، چوہدری قمر حیات گجر، بڑی مہربانی۔ المکہ موبائل سینٹر، جناب اپنا ماجد گجر صاحب، برہان سپورٹس والیو، وقار سپ دی کبڈی پا رہی اے، توجہ کرنی آپاں۔ آئے ہائے، حمزہ قصائی۔ جی جی، اودھرلے پاسے پھر گیا جی شیر پنجاب لالا عبیداللہ کمبوہ۔ بڑیاں سوہنیاں کبڈیاں۔ یار لالا بڑے سالاں بعد اج ایتھے آیا اے۔ ایہہ اودوں کھیڈیا جدوں ایہدا 85 توں گھٹ بھار سی۔ جدوں میرے اوپن ہویا نا، اودوں بعد پہلی واری آیا نا کہ دو ترے بندے لگ جان۔ ڈبل ٹچ جی، لالے نوں کڈی ونڈ اے ڈبل ٹچ دی۔ ہائے ہائے ہائے، صدقے۔ ایدھرلے پاسے کبڈی پھر جی۔ بابا گڈو شاہ صاحب، 32-35 دی دھرتی دا شہزادہ، پروموٹر، ایدھر کبڈی۔ اگلیاں دونوں ٹیماں آ جاؤ جی۔ آہ کیا ای، بلال اسلم گل کوشش کر رہیا، قدماں دے نال قدم رل رہے نیں۔ جان پوری اے، تگڑی، خیب خیب اے، کی بنے گا؟ مقابلہ سخت جی، کچھ وی ہو سکدا اے۔ لے بھائی، بلال اسلم گل لے ہی گیا نمبر، کیونکہ منڈے نوں وچوں لنگھن نہیں دتا۔ اک واری تاڑی مارو ہاں جی، تاڑی مارو، اک واری لاٹاں والے واسطے تاڑی مارو۔ آؤ دیکھ بھائی۔ یار تاڑی تے مارو، منڈا بڑا تگڑا پھس کے نکلے۔ آئے ہائے ہائے، واہ جی واہ، صدقے جائیے۔ پنجاب دے شیراں دی کھیڈ کبڈی اے، پت گبھرو دلیراں دی۔ آیا ڈوگر، آئے ڈوگر نے پچھلے بدلے کلیئر کرنے نیں۔ ڈوگر آ جاندے ڈوگر۔ واہ سوہنیا، شہزاد اکمل ڈوگر۔ مارچ دے مہینے دے وچ عمران چوہدری صاحب، چوہدری عاطف یعقوب چیمہ صاحب، اوہناں دے ولوں کار انعام دتی جائے گی، 27-28 لکھ دی ہوندی اے۔ سوہنیا، کبڈی نوں شرمانے، ایدھر دیکھاں گے فیر کبڈی نوجوان دی۔ او تیرے صدقے، نالوں ہی نٹھ۔ ایہہ فہد گجر جی، منڈا فہد، اوہ لے گیا جی۔ استاد اختر گجر صاحب، منڈا فہد ہے جی، نمبر منڈا، نمبر اک ہور جوڑیا جی اپنی ٹیم دے حصے۔ وسیم کمبوہ، ساڈے جناب بورے والا دی دھرتی دے مین، ساڈے جیہڑے پروموٹر نیں چوہدری اختر گجر صاحب، شاہد گجر دے ویر چوہدری مجاہد گجر صاحب، جو ساڈے یورپ ہوندے نیں، آغا علی گجر دے نورِ چشم، بڑی مہربانی، بہت شکریہ۔ کبڈی فیر اودھرلے پاسے، آہ دیکھنا اے۔ لو مقابلہ فیر، او تیرے صدقے وے، پچھاں ہٹ جا، پچھاں ہٹ جا۔ ریسکیو 1122 زندہ باد جی۔ پیر محمد گلو صاحب، مہربانی کرو، ہلکا جیہا منہ مٹھا کرن لئی کوئی شے کرو۔ لو جی، اودھرلے پاسے فیر بھٹو تے جعفر سپرا، منڈا 14ویں دا سٹوڈنٹ، اوہ بی ایس سی کرن والا منڈا۔ اور بھائی، کبڈی دی وی بی ایس سی کردا۔ ڈاکٹر نصر اقبال زاہد صاحب، جناب پروفیسر شاہد پرویز گجر صاحب، دوسرے ہاف دی پہلی کبڈی پے گئی جی۔ دوسرے ہاف دی پہلی کبڈی۔ ساڈے اگلیاں دونے ٹیماں گراؤنڈ چ آؤ جی۔ 320 کبڈی کلب، 18 گجراں والی کبڈی کلب، دونے آ جاؤ جی۔ واہ جی واہ، ایدھر دیکھاں گے سامنے۔ چل وچ وڑ، وڑ، وڑ۔ ہاں جی، کالی گجر صاحب، تہاڈی ٹیم دا کھڈاری جناب لالا عبیداللہ کمبوہ اگلے وارے تے جی۔ لالا عبیداللہ کمبوہ، شامو دے نال ٹکر۔ لالا، لالا، لالا۔ تاڑی، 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 تاڑی۔ وڈا جوڑ اے یار، تاڑیاں مار دے اک وار۔ کالی گجر صاحب، توجہ کرو۔ ہائے ہائے، منڈا کہندا مینوں، اے تیرے صدقے بھئی، اوہ بڑا سخت مقابلہ۔ آہ میریا مولا، آہ ٹائم ہو گیا ای اوئے۔ شامو ادھر آ، شامو سٹیج تے ہونا ای، شامو ہونا پینا تینوں۔ کھڑیاں کرو، ادھروں تینوں 60 روپے نہیں لبھنے۔ ایدھر آؤنے دے حالات ٹھیک ہونے نہیں۔ ایہہ نیں شیخ شبیر صاحب پٹھے والے، جتھے ہن کوڈی دی چس آوے، حالات ٹھیک کر دیندے نیں۔ مہربانی، شکریہ جی۔ اودھرلے پاسے بلال اسلم گل، فہد گجر، 18 گجراں والی دا شہزادہ ببر شیخ۔ ہاں جی، ایہہ دیکھنا منڈا، فہد، آئے میں صدقے، فہد گجر، چھوٹا گجر جی، بالکل ینگ پلیئر۔ آ گیا جی ڈوگر، شہزاد اکمل ڈوگر۔ کہندے اوہ شٹو نہیں رہیا منڈے دے وچ، پر ایہہ سدا اکو جیہی جوانی نہیں رہندی، پر وقت دی گل اے۔ ادھر ویکھنا اے۔ آئے ہائے، فلائنگ ہارس دا کہندے ایہنوں خطاب ملیا منڈے نوں۔ شہزاد اکمل ڈوگر نمبر دا کیتا وادھا۔ آئے ہائے، کاکا گجر۔ حاجی عبداللہ گجر صاحب پوری چس لا رہے نیں کبڈی دے اس میچ دی۔ چل بھئی نوجوان، پا ریڈ، سامنے ویکھ رہے آں کہ چنڈ نہیں لاؤنی، تیری مہربانی، اوہنے کہیا نا، چنڈ نہیں مارنی۔ ہاں جی، آہ دیکھنا جی، منڈا لے گیا جی وسیم کمبوہ۔ آہ دیکھنا بھائی، حمزہ لگا جی، حمزہ قصائی۔ ایہہ دیکھنا منڈے دے کہندے موٹر سائیکلاں نال بڑے بڑے حوصلہ افزائی ہو رہی اے۔ اس منڈے دا وی بڑا ستارہ اے، اللہ تعالیٰ نے سلامت رکھے تے ایہہ آؤن والے وقت وچ ساڈے ورلڈ کپ دی ٹیم دا سکواڈ، اپنا ورلڈ کپ سکواڈ دا حصہ ہووے گا۔ لو، اوہ چھوٹی گڈی وے نکی جیہی گھلی آ نا۔ امداد گجر، ہائے ہائے، اوہنے کہیا، باجا، او تندی مار دے۔ آہ لے گئی، آہ جی ہے۔ امداد زندہ باد۔ اے تیرے صدقے۔ شہزاد اکمل ڈوگر انج کر، ادھر آ۔ شیخ شبیر صاحب کہندے نیں ادھر آ۔ تیری آہ بازی جیہڑی وہائی اے نا، کئی بندے ایتھے آ کے دل چھڈ جاندے نیں۔ تیرے اٹھن دا سٹائل بڑا اے۔ ایہہ پھڑ ادھروں۔ جدھر نویں نوٹ ہون، ادھر شیخ شبیر صاحب ہوندے نیں۔ جہاں ممتا وہاں ڈالڈا۔ آہ دیکھنا بلال حسن گل، فہد گجر۔ کبڈی فیر ویکھ رہیا نوجوان وسیم کمبوہ دی۔ لے وئی جعفر سمرا، جے ہویا پچھے تے ایہنوں رلنا بڑا مشکل ای، چکانیاں بڑیاں دیندا ای۔ استاد اختر گجر صاحب، 18 گجرانی دی شان، نوجوان لے گیا نمبر جی، نمبر ہے وسیم کمبوہ دا۔ دوستو، ویڈیو شیئر کریو یار، اگر اچھی لگے ویڈیو یار۔ بہت بہت thank you ساڈے ویر جنے وی دیکھدے، ویڈیو شیئر کریو یار۔ ہاں جی، ایدھر دیکھنا بھائی۔ او میں صدقے بھائی، جاپھی وین چڑھت بڑی اے۔ ایہہ دیکھنا۔ لت۔ اچھی ڈیسیژن۔ جی، شہرام ساجد بھٹو۔ او بھٹو بھائی، جعفر سپرا، جعفر، سوری یار، جعفر نہیں۔ میں کہنا کبڈی کھیڈنی، اوہنے 22 سال کرکٹ کھیڈی۔ جناب شہزاد اکمل ڈوگر صاحب، جدھر تسی پھرن ڈئے او، اودھر تے کوڈی پیندی ای نہیں۔ تسی تے لاہندے پاسے جان ڈئے او جناب۔ مغرب کی ثقافت کو ہم کچھ نہیں جانتے، یقین جانیں ہم مشرقی پاکستان والے ہیں۔ دھیان کریں ذرا کبڈی۔ آ بھائی، لے چھوٹا ڈوگر چھڈیا اے نا۔ آیو امداد گجر، صدقے جائیے۔ ویری گڈ، گڈ، گڈ۔ اج استاد پھڑ لے، پگ بنھ لے، اوتھوں کوئی صافا لے کے نا اوہدے سر تے بنھ۔ ہاں جی۔ ابوبکر گجر صاحب، کاکا گجر صاحب یاد فرما رہے نیں۔ ایتھے جناب کمنٹری باکس تے آ گئے ابوبکر گجر صاحب، آئے ہائے ہائے۔ 11، 22۔